اگر کنس خوابس اندر دیدار گو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. ربس کن کرو دعا پروردگار نیک بخت تشن اس تیتیا کے دینک پابند تشن تیتیا کے کمزوری چی پرت کن اعتبار مگر میں باسن پرتک مسلمان کیا مرد و زن چی یہ تمنا کرن کہ وچنائی نہ اس دے خوابس مزن کرنائی نہ اس دے دیدار رب کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. نبی اکرم فرمو صلی اللہ علیہ وسلم حضرت انس بن مالک سن روایت رضی اللہ عنہ فرموک من رآنی فی المنام فقدر الحق یم بخوابس مزن وچنس تیم وچنس با پیس بیڑ خوابس مز یم بخوابس مزن وچنس پیس بیڑ وچنس با تکیزی مین شکل مین صورت ایک نے شیطان اختیار کرت گویا اگر کنس پیغمبر کریم علیہ الصلوۃ والسلام خوابس مزن وچ تیم وچ واقعی برحق تیم وچ واقعی پوز مگر سوال چھو یہ خوابس مزن وچت ونوا پتہ اس باقی میں وچ خوابس مز بہتر تو افضل چھو کہ مسلمان کرے خاموش بہتر تو افضل چھو اگر کان خوابس مزن دیدار کرے پیغمبر کریم علیہ الصلوۃ والسلام افضل چھو مسلمان سن خطر یہ تھا یہ پننے جائے سعادت زانے خوش قسمتی زانے کہ امس انسان سے چھو پسند کرن حضرت اللہ جل شانہ ہو جل دکھ رہو نہ کہ بھائی عوامس مز نہ چھڑ تم تے یم زن خوابس مزن چھ دیدار کرن کیا پتا واللہ عالم پوز شاہ افوز شاہ سو چھو تہن دین ایمان تم چھ پت یہ خواب اجتماع مز ونان اجتماع مز اعلان کران کہ پیغمبر کریم علیہ الصلوۃ والسلام آئی خوابس مز تمو فرمو کہ آج چھو ٹوٹو گراؤنڈس اندر اجتماع آج چھو پولو گراؤنڈس اندر اجتماع تور گزو ساری تت کر سارے مغفرت رب کائنات ات مزن چھ افزچ بو کافی زیادہ یون کزمچ بو چھ زیادہ یون اسی لیے چھ اکس خواب وچن ول سن خطر ضروری اگر سو خواب وچ خوابس اندر دیدار کرے پیغمبر کریم علیہ الصلوۃ والسلام ہند مسلمان گس روزن خاموش اللہ تعالی دین تمام مسلمان عمل کرن توفیق رب کرن یت سر سے جماعت اس اصل ہدایت رب سدارن سن اخلاقی حالات پروردگار سنس کردار سن اندر تبدیلی رب کائنات یل تیس خوابس مزن کا چیز وچو پروردگار ست رزلس بڑ مبنی بر خوابو نج دے نجات شیطانی وساوسو نج دے نجات رب بر خیالاتو نج دے نجات رب یہ سر جماعت کرن تارو تاس یت سر سے جماعت دے کامیابی تے کامرانی سر سے جماعت اس کر آبادی واخر دعوانا ان الحمدللہ رب العالمین.